مدینے جانا چاہتے ہیں تو کھڑا کر کے کہہ دو سبحان اللہ. گلی ہاں مدینے دی تورن دا تا مزایا دا اے باغوں دے کھجورا دے اے باغوں دے کھجورا دے سارے ہرن دا تا مزا آندا. تینوں کوئی زور دی نماز تے بندہ ملے, صبح دی نماز تے ملے, مغرب دی نماز تے ملے, عصر دی نماز تے ملے, عشاء دی نماز تے ملے, باہر جدوں نکلے اونوں آکھیا کر گلی آندی مدینے دی تورن دا. سارے نہیں بولے گلی ترن دا تا مزا آندا. آئیے سنیے ذرا, دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں, صفا مروا میں ماں جی ہاں جراواں گو نہایت بے قراری نل ادھر جاواں ادھر جاواں. دعا ہر سال ہے میری کہ میں مولا. سارے نہیں بولے یا اللہ, جڑا نام بولے انہوں کراچی میں واپس کر لیں, جڑا اچھی بولے مکہ مدینہ لے جائیں. ہوں ویکھنا چاہنا جڑے جڑے مکہ مدینہ جڑا جڑا مکہ مدینہ جانا چاہتا ہے. دعا ہر سال ہے میری کہ میں